ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آواز بلند پڑھ لو، ذوق نال پڑھ لو، شوق نال پڑھ لو، ادب نال پڑھ لو، احترام نال پڑھ لو، عقیدت نال پڑھ لو، محبت نال پڑھ لو، احترام نال پڑھ لو، احتشام نال پڑھ لو، ذوق نال پڑھ لو، شوق نال درود پاک پڑھ لو. کیونکہ جڑا ذوق و شوق نال درود پاک پڑھدا ہے سرکار دا درود پاک سن دے وی نہیں ہوندا، جواب بھی عطا فرماندے. محبت نہ پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. حضرات گرامی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمانے علی شان جڑا بندہ میرے تے 10 مرتبہ درود پڑھے اللہ اس تے 10 رحمتاں دا نزول فرماتا ہے. جڑا بندہ میرے تے 100 مرتبہ رحمت جنا دروشی پڑھے اللہ تعالی اس پہ دوزخ کی آگ حرام فرما دیتا ہے. عزیزان گرامی آواز بلند پڑھیے. اے اگلی صف والے بندے بھی پچھلی صف والے بندے بھی سارے بندے محبت نال پڑھیے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ.